بڑے نیک لوگ ہوندے نے اولیاء الرحمان ہوندے نے اللہ انہاں دیاں تربیتاں کردا رہندا رے اللہ زندگی اندر خواب دے ذریعے انہاں نو اگائیاں دیندا رہندا رے اللہ دے نیک بندیاں نو خواب آ جاندی ہے تے خواب دے اگے بیان کرنے ہیں جڑا خواب دی تعبیر جانن والا تے باپ کہندا میرے بیٹے اے خواب کسے نو نہیں دسنا ایک خواب اپنے تک رکھنا میں فرمایا بابا اس خواب دا مطلب کیے اے سنیاں جی فرمایا وَكَذَلِكَ يَجْتَبِيكَ رَبُّكَ وَيُعَلِّمُكَ مِنْ تَأْوِيلِ الْأَحَادِيثِ فرمایا ادا مطلب ہے اللہ تینوں عزت عطا فرما دے گا اللہ بڑیاں شاناں دے گا اور جویں عزت اللہ نے منو دیتی ہے نبی بنایا حضرت اسحاق علیہ السلام نو نبی بنایا میرے ابیرا عزت ذلت اے میرے بادشاہ دے ہاتھ دے اندر اور جنوں چاہے عزت عطا فرما دے اور جنوں چاہے بادشاہیاں عطا کر دے رب کسے نو عزت دے تے حسد دی اگ دے اندر نہیں جلنا رب کسے نو مقام دے تے حسد دی اگ دے اندر نہیں جلنا آکھنا اللہ میرے ویر نو عزت دیتی یا منو بھی عطا کر دے او بادشاہ رحمان او اللہ رحیم او دیاں مرضیاں چل دیاں نے ہے او اپنی مرضی والا تے جو چاہے سو کردہ ایک او کلا باج شریکوں تے ہے او سلطان امردہ اے بادشاہانو تختوں سٹھے تے پل وچ کرے بیرانا آج ذاتے مسکینہ تائیں او دے دے وے تخت سہانا اے مرضی امدہ مالک للہم مالک الملک تؤتی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بیدک الخیر انک علی کل شیء قدیر فرمایا جنوں میں چاہواں عزت دیواں میں جنوں چاہواں ذلیل کر دیواں فرمایا وَتِلْكَ الْأَيَّامُ نُدَاوِلُهَا بَيْنَ النَّاسِ فرمایا میں ہی رب دن پھر پھر کے لیان والا ماں ایک خواب دی تعبیر پوچھئے تے انہاں دی ایک بھابی نے گلہ سن لیاں سارے آنوں جا کے دسیاں نے یوسف اپنے بابا نو کہہ رہا سی کہ آسمان میں یوسف نو نال لے کے جانا یوسف تو بغیر اسا نہیں جانا تے باپ کہندا وے ناؤ مینوں ڈر لگدا وے میں نال نہیں بھیجنا آندنے بابا اسی یوسف نال پیار کرنے ہاں اسی دیاں رکھوالیاں بھی کران گے پریشان نہیں ہونا ساڈے بابا اے ساڈا ویر تے ویراں دے دردی ہوندے نے بھائی بھائیاں دی خاطر اپنیاں جاننا دے نظرانے پیش کر دیندے نے پریشان نہیں ہونا اسی انہوں نہ لے کے جانا ہے حضرت یوسف علیہ السلام بھی آکے کہندے نے اے بابا ساڑے ویر نے میں جاواں گا اے باپ دے سامنے کندیاں تے اٹھایا تے باپ کہندہ جلدی آ جایا جے رات تو پہلے پہلے آ جایا جے اے نکل پہ نے کندیاں تے اٹھایا رستے دے اندر اینا ظالمہ زمین تے سٹھیا حسد دی وجہ تو تھپر مارنے شروع کر دیتے نے حضرت یوسف علیہ السلام فرمان دینے اے نام مارے آجے نام مارے آجے میرا بابا میرے انتظار دے اندر ہوئے گا اے پائی پائیاں دے دردی ہندے اے پائی پائیاں دیاں باواں اے باپ سر
کرام دے تاج نے ہوندے تے ماما ٹھنڈیاں چھاواں اے بابا نال وعدہ کر کے آئیو اے ظلم نہ کرے آجے میرے نال حضرت یوسف علیہ السلام نو اینا اٹھایا تے ایک کومیں دے اندر سٹھ دیتا وے ایک قافلہ آیا اینا نے نکالیا تے لے کے جا رہے نے رستے دے اندر لے کے جا رہے نے توجہ میری طرف رستے دے اندر لے کے چلے نے تے اینا دے سارے ویرا کے کہندے نے اے قافلے والے او لے جاؤ اے ساڈا غلام اے ساڈا نوکر اینا سجاندہ جے انہوں رسیاں نال بند لو نا اینا نے بن لے آوے تے حضرت یوسف علیہ السلام فرمان دینے آخری ویلے منو اپنے ویران نال ملاقات کر لین دیو تے آکے آمدے نے ویرو میں تے تواڈا ویران تے ویران دی خاطر اپنیاں جانا دین دینے میری ماں کوئی نہیں اے ظلم نہ کرے آج بھی میرا باپ میرا انتظار کے نام دے اندر کردہ ہوئے گا میرے ابیرہ اللہ تواڈی محبت قبول فرمائے سنے آمدے داراؤ حضرت یوسف علیہ السلام فرمان دینے آخری ملاقات آج منو اپنے ویران نال کر لین دیو نا تے آکے آمدے نے لے او یار حوالے رب دے تے مل لو جان دی باری ایسا ملنے نو میں یاد کرے سان تیرو